بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مختصر حمد و ثنا اس اللہ رب العالمین واسطے وے جڑا پوری کائنات دا خالق ہے، پوری کائنات دا مالک ہے، پوری کائنات دا رازق ہے، جنہیں تھانوں اور منوں اس دنیا کائنات دے اوتے پیدا کیتا ہے۔ درود و سلام اس ہستی دو جہان تے امام الانبیاء، خطیب الانبیاء، صدر الاولا، شمس الضحیٰ، اس ہستی دو جہان تے کہ جدی وجہ تو رحمان ملیا، قرآن ملیا، ایمان ملیا، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے وے۔ تسی میرے تو پہلے مولانا فاروق عبداللہ صاحب دا خطاب سنیا، عبداللہ جوید صاحب دا خطاب سنیا، اور میرے بھائی رانا عثمان بسروری دا بھی خطاب سنیا۔ تو میں بھی اپنے چند منٹ دے اندر توانوں انشاءاللہ مختصر اور جامعہ گفتگو کرنی ہے، تو بیداری دا ثبوت دینا ہے انشاءاللہ۔ صرف 15 اور 20 منٹ دے اندر میں اپنی بات کو ختم کرنا ہے، توجہ کرنا ذرا۔ ساڈے ایک عالم دین نے جنہ دا تعلق کراچی تو ہے، مولانا شیخ عبداللہ ناصر رحمانی حافظہ اللہ ورا، وہ کہندے نے میں ایک مسجد دے اندر مسجد دا افتتاحی جمعہ پڑھان واسطے گیا، تو میں کی دیکھنا ماں ایک بندے نے کاپی پینسل پھڑی ہے تو کچھ لکھدا پیا۔ جمعے تو بعد میری اودے نال ملاقات ہوئی، تو میں اودے کو پوچھیا کہ یار لکھتے پے سی تسی کچھ؟ کہن لگا میں نے لوگ کہندے نے کہ وہابی جڑے نے، اہل الحدیث جڑے نے، اے درود نہیں پڑھ دے۔ تو میرا مسجد دے بالکل نال والا گھر ہے، میں کیا شاید ایک دو دفعہ پڑھے تو میں لکھ لواں گا، مگر تسی جمعہ شروع کیتا ہے تو درود پڑھ دے گئے ہو، پڑھ دے گئے ہو۔ میں 10-15 دفعہ لکھیا ہے، مگر مینوں بعد چو پتہ چلیا اے تے ہے ہی بندے درود والے نے، انہاں دے بارے غلط گل کیتی گئی ہے کہ وہابی درود نہیں پڑھ دے۔ تو میں 20 دفعہ لکھیا ہے، 30 دفعہ لکھیا ہے، حتیٰ کہ میں نے پتہ چل گیا ہے کہ ایک بندے درود والے نے، تو میں کاپی پینسل رکھ کے تہاڈا جمعہ سننا شروع کر دیتا۔ میرے علاقے دے قریب ہی ایک مسجد بندی پئی ہے، اوتھے بھی یہی بالکل مسئلہ بنیا۔ پوچھیا گیا یار مسجد دے اندر مسجد نو کیوں نہیں بنان دے رہے؟ اخی نماز تو پہلے، اذان تو پہلے صلاۃ نہیں پڑھ دے، نبی تے درود نہیں پڑھ دے۔ اسی کیوں نہیں پڑھ دے؟ کیونکہ اللہ دے نبی علیہ السلام نے اذان تو پہلے صلاۃ نہیں پڑھی۔ کئی بندے اور کئی مولوی وکھرے اور نوے درود ایجاد کیتے جڑے شریعت اسلامیہ تو جائز نہیں، ثابت نہیں، اگرچہ انہاں دا معنی بڑا اچھا ہے، معنی دے اعتبار نہ بڑے اچھے نے، مگر وہ مولویاں دے درود جڑے ایجاد کیتے نے وہ اللہ دے نبی علیہ السلام تو ثابت نہیں۔ اے کیڑا درود ہے جی؟ اے درود تاج ہے، اینو پڑھیا کرو۔ اے کنے ایجاد کیتا ہے؟ اے فلاں مولوی نے ایجاد کیتا ہے۔ اے درود پڑھو، اے دا نام کی؟ اے دا نام درود تمجینہ ہے۔ اے پڑھو، اے کس مولوی نے علاج کیتا ہے؟ اے فلاں مولوی نے ایجاد کیتا ہے۔ اے پڑھو، اے دا نام درود مقدس ہے، اے دا ماہی ہے، یعنی فلاں کافی تعداد دے اندر درود جڑے مولویاں نے ایجاد کیتے نے، مگر جڑا اللہ دے نبی علیہ السلام نے درود سانو دسیا ہے وہ ہے درود ابراہیمی، جڑا سی نماز دے اندر پڑھنے ہاں۔ تو میں انشاءاللہ درود دی فضیلت، درود نہ پڑھن دے نقصان اور پڑھن دا فائدہ تانوں دس کے اپنی مختصر جی گفتگو دی اندر تانوں گل دسنی ہے، توجہ کرنا ذرا۔ میرے ارتضاں دے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ ذوالجلال دا قرآن بیان کر دے فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما کی معنی فرمایا میں اللہ رب العالمین اپنے فرشتیاں دے سامنے اپنے نبی دیاں تعریفاں بیان کردا رہنا وا اپنے فرشتیاں دے سامنے اپنے نبی علیہ الصلوۃ والسلام تے درود پڑھنا وا کیڑا درود پڑھنا وا جڑا میں تواڈے امتیاں نو سکھایا ہے تے میں اپنے فرشتیاں نو بھی کہنا وا اوے میرے او فرشتیو میرے نبی علیہ الصلوۃ والسلام دی ذات دے اوتے درود پڑھدے رہیا کرو تے ضرور پڑھتے رہا کرو تے مسنون پڑھتے رہا کرو نال فرمایا ہے یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اے ایمان والے ہو تسی بھی میرے نبی علیہ الصلوۃ والسلام دے اوتے درود پڑھتے رہیا کرو اللہ اکبر اللہ اللہ حدیث دے اندر آندے صحیح مسلم دی روایت ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کردے نے من صلی علی واحدۃ صلی اللہ علیہ بہ عشرہ جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرماندے نے جیڑا بندہ صرف ایک مرتبہ میرے نبی علیہ الصلوۃ والسلام دے اوتے درود ابراہیمی پڑھدا ہے جگاں دے پیر فرماندے نے اللہ دے اوتے 10 رحمتاں نازل کردا ہے دوسری حدیث ہے اے صحیح الجامع دی روایت ہے حضرت انس رضی اللہ تعالی عنہ بیان کردے نے جگاں دے پیر فرماندے نے من صلی علی واحدۃ صلی اللہ علیہ بہ عشرہ صلوات وحتان وعشرہ وخطیات ورفع 10 درجات جگاں دے پیر فرماندے نے جڑا بندہ میری ذات دے اوتے صرف ایک مرتبہ درود پڑھدا ہے اللہ دے اوتے 10 رحمتاں نازل کردا ہے اللہ رب العالمین اودیاں 10 غلطیاں تے گناہ معاف کر دیندا ہے اللہ رب العالمین اودے 10 درجات بھی بلند کردا ہے تیسری حدیث ہے اے بھی صحیح الجامع دی روایت ہے جگاں دے پیر فرماندے نے حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ بیان کرتے نے من صلی علی حین یصبح عشرہ وحین یصبح عشرہ وحین یمسی عشرہ ارترکتہ علی شفاعت یوم القیامہ جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرماندے نے جیڑا بندہ صبح دے ٹائم 10 مرتبہ میری ذات دے اوتے درود پڑھدا ہے تے شام نو میری ذات دے اوتے 10 مرتبہ درود پڑھدا ہے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ کل قیامت دا دن ہوئے گا ایسے بندے نو میری شفاعت دا حقدار بنا دے گا اللہ اکبر اللہ اللہ توجہ کرنا ذرا کئی بندے دعاواں کرواندے نے تے دعاواں قبول کوئی نہیں ہوندیاں انہاں نو ہر واری یہی گل لگی رہندی ہے کہ یار ساڈی دعا قبول کوئی نہیں ہوندی آنا ذرا حدیث تے توجہ کریں ذرا حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ ایک دفعہ میرے نبی علیہ الصلوۃ والسلام دے کول آ جاندے نے آ کے کہندے نے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام جی میں دعا دے اندر کتنا کو درود پڑھیا کراں جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے صحابیہ ما شئتا درود نو جتنا زیادہ پڑھیں گا اتنا ہی تیرا فائدہ ہوئے گا صحابی کہنے لگے نے ابی بن کعب اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام جی میں دعا دے اندر چوتھائی حصہ درود پڑھیا کراں گا چوتھائی حصہ تے 3 حصے میں دعا کریا کراں گا چوتھا حصہ میں درود پڑھیا کراں گا تے 3 حصے میں اپنے واسطے دعا کریا کراں گا آپ نے پھر یہی الفاظ فرمائے نے ما شئتا فإن زدت فخیر لک اے میرے صحابیہ درود نو زیادہ کر لے جتنا درود نو زیادہ کریں
کریں گا اتنا تیرا فائدہ ہوئے گا۔ اللہ اکبر، اللہ اللہ۔ صحابی کہندے نے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام جی میں اس طرح کرنا وا، دو حصے دعا کر لیا کراں گا تے دو حصے درود پڑھ لیا کراں گا۔ آپ فرماندے نے ما شئت فإن زدت فخیر لک۔ صحابی درود نو اور زیادہ کر لے۔ صحابی کہن لگے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام جی میں ایک حصہ دعا کریا کراں گا تے تین حصے درود پڑھیا کراں گا۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرماندے نے صحابی درود نو اور زیادہ کر لے۔ صحابی کہندے نے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام جی میں ہن درود ہی پڑھدا رہاں گا، میں ہن درود ہی پڑھدا رہاں گا، میں دعا نہیں کراں گا۔ آپ فرماندے نے جے تو ایویں کریں گا اللہ تیرے گناہ بھی معاف کرتا رہے گا، اللہ تیریاں پریشانیاں بھی دور کرتا رہے گا، اللہ تیریاں ٹینشناں بھی دور کرتا رہے گا تے اللہ تیریاں دعاواں بھی قبول کرتا رہے گا۔ اللہ اکبر، اللہ اللہ۔ سونے اگر رکشہ چلانا پیا تے درود پڑھدا رہیا کر، اگر روٹیاں لگانا پیا تندور دے اوتے تے درود پڑھدا رہیا کر، اگر موٹر سائیکل دے اندر سفر کرنا پیا تے درود پڑھدا رہیا کر، اللہ آسانیاں پیدا کر دیا کر دے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ توجہ کرنا ذرا، ایک غور صحابی ہے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے میں ایک دن نماز پڑھنا پیا واں تے ادھروں اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام آمدے پے نے، نال حضرت ابو بکر صدیق آمدے پے نے، نال عمر فاروق آمدے پے نے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ میں نماز پڑھ لئی تے میں دعا کرنا پیا واں، میں سب تو پہلے اللہ دی حمد و ثنا بیان کیتی ہے۔ او میری یہ بہن میری ماں تے میرے ویرا دعا کرنی تے طریقہ سیکھ کے لے جا۔ اللہ اکبر، اللہ اللہ۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے میں پہلے حمد و ثنا بیان کیتی ہے تے پھر میں اپنے نبی دی ذات تے درود پڑھیا ہے، پھر میں اپنے واسطے دعا منگنا پیا واں۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام دیکھ دے پے نے، مینوں دیکھ دے پے نے کہ میں کس انداز دے نال دعا کرنا پیا واں۔ آپ عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نو مخاطب کردے نے، نال حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نو مخاطب کر کے کہندے نے او میرے او صحابیو، او صحابی جو منگدا جا رہا ہے اللہ انہوں عطا کردا جا رہا ہے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ اے ہے دعا کرن دا طریقہ۔ سونے میں لوکی کہندے نے ساڈیاں دعاواں قبول کوئی نہیں ہوندیاں، طریقہ سیکھ لے، طریقہ سیکھ لے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ شیر خدا نے او بیان کردے نے اگر اللہ اللہ اکبر دا کلمہ نہ ہوندا شریعت اسلامیہ دے اندر، سبحان اللہ دا کلمہ نہ ہوندا تے میں علی نے صرف درود ہی پڑھ دے جانا سی، میں علی نے درود دا ہی ورد کردے رہنا سی۔ اتنا اہم عمل ہے۔ سونے اللہ نے قرآن دے اندر نماز دا ذکر کیتا ہے 750 مرتبہ۔ اللہ کہندے نے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ اللہ نے قرآن دے اندر 750 مرتبہ اذان دا نماز دا ذکر کیتا ہے کہ نماز پڑھنی ہے۔ اللہ نے زکوٰۃ دین دا ذکر کیتا ہے، حج اور عمرے دا ذکر کیتا ہے۔ اے سارے دے سارے اعمال ہی بڑے اہم نے، مگر نماز بھی بڑا اہم عمل ہے، زکوٰۃ اور روزہ، حج اور زکوٰۃ بھی بڑا اہم عمل ہے، مگر اللہ رب العالمین سارے اعمال خود کوئی نہیں کر دے۔ مگر میں قربان جاواں درود ایسا عمل ہے جڑا اللہ خود بھی کر دے نے تے اللہ دے فرشتے بھی کر دے نے تے اگوں امتیاں نو بھی حکم دیتا ہے کہ میرے امتیوں میرے اتے درود پڑھ دے رہا کرو۔ کتنا عظیم عمل ہے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ توجہ کرنا ذرا، تے جڑے بندے درود کوئی نہیں پڑھ دے، درود نہ پڑھن دے نقصان بھی سن دے جانا ذرا۔ سنن ترمذی دے روایت ہے، جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرماندے نے اگر ایک مجلس لگی ہوئے، ایک محفل لگی ہوئے، کافی سارے بندے کٹھے ہوئے ہون، او جی مجلس دے اندر میری ذات دے اوتے درود نہ پڑھیا جا رہا ہوئے یا اللہ دی حمد نہ بیان کیتی جا رہی ہوئے، اللہ دی غیرت
جوش اندر آندی ہے تے انہاں بندیاں دے اتے عذاب بھی نازل ہو جایا کردا ہے، یا اللہ چاہے تے انہاں نو معاف کر دیا کردا ہے۔ اے کل دی گل ہے ایک منڈا برات دے اندر نچدا پیا ہے تے دل دا دورہ پیا ہے، اس ٹائم ہی فوت ہو گیا ہے۔ پچھلے مہینے دی گل ہے، جنگ شہر دے اندر جناب برات آندی پئی ہے، لڑکیاں بھی نچدیاں پیاں نے تے منڈے بھی نچدے پے نے، ٹول بھی بجدا پیا ہے۔ اللہ نے اتوں چھت ہی گرا دیتی ہے، کتنے زیادہ بندے دنیا تو چلے گئے نے۔ وجہ کی ہے؟ کیونکہ میرے نبی دی حدیث دی مخالفت ہے۔ آپ فرماندے نے کسے مجلس دی اندر جدو مجلس لگی ہوئے، جدو لوگ بیٹھے ہون، جدو رشتہ دار کٹھے ہوئے ہون، اللہ دی تعریف ضرور بیان کرنی ہے یا میرے نبی تے درود ضرور پڑھنا ہے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ دوسرا نقصان ہے جڑے بندے درود نہیں پڑھ دے، دعا دے اندر درود نہیں پڑھ دے۔ سنن ترمذی دی روایت ہے، جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرماندے نے جیڑا بندہ دعا دے اندر درود نہیں پڑھدا، دعا دے اندر اللہ کولوں دعا منگدا پیا تے دعا دے اندر درود کوئی نہیں پڑھیا، جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرماندے نے او دی دعا جڑی آسمان اور زمین دے درمیان جا کے ٹھہر جاندی ہے، نہ اتے جاندی ہے تے نہ تھلے آندی ہے۔ اتنی دیر تک دعا اتے کوئی نہیں جاندی جنی دیر تک بندہ دعا دے اندر درود کوئی نہیں پڑھدا۔ تیسرا نقصان ہے جڑا بندہ درود کوئی نہیں پڑھدا، اے بھی سنن ترمذی دی روایت ہے، جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرماندے نے تین بندیاں دی اللہ ناک نو خاک لودا کر دے، تین بندیاں نو اللہ ذلیل کر دے۔ پہلے نمبر تے کیڑے بندے نے؟ جیڑے بندے دیاں زندگیاں دے اندر انہاں دے والدین بڑھاپے دے اندر پہنچ جان، جنہاں دیاں زندگیاں دے اندر انہاں دے ماں باپ بڑھے ہو جان تے انہاں دیاں خدمتاں نہ کرن بلکہ انہاں دے نال بدسلوکی کرن، انہاں دے نال صلہ رحمیاں نہ کرن، انہاں نو تنگ کرن، انہاں نو طنز کرن۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ انہاں دی نک نو خاک لودا کر دے۔ دوسرے بندے اونے جنہاں دے بارے میرے نبی نے بددعا کیتی ہے، او کیڑے بندے نے؟ رمضان دے روزے آ گئے نے تے جناب کھائی پی جا رہے، انہیں پارٹی سمجھیے رمضان نو۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ جڑا بندہ رمضان دے روزے جان بوجھ کے چھڑ دے، ایدی نک نو بھی اللہ خاک لودا کر دے، اینو ذلیل اور رسوا کر دے۔ تے تیسرا بندہ کون ہے؟ جگاں دے پیر فرماندے نے جدے سامنے میرا نام لیا جا رہا ہوئے، جناب محمد صلی اللہ علیہ وسلم میرا نام لیا جا رہا ہوئے تے ظالم خاموش بیٹھا ہوئے، اے چپ کر کے کیس وٹی ہے، نام کلایا ہے تے جناب درود نہیں پڑھدا، اے میں چپ کر کے بیٹھا ہے۔ اس وجہ تو میرے نبی دا جدو بھی نام آوے ادو درود پڑھنا ہے۔ کیوں پڑھنا ہے؟ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ کیونکہ اللہ خود بھی درود پڑھ دینے تے میرے نبی دے اتے فرشتے بھی درود پڑھ دے ہی رہندے نے تے اگوں امتیاں نو بھی حکم دیتا ہے کہ سونیاں امتیاں میرے نبی تے درود پڑھ دے رہا کرو۔ اللہ اکبر، اللہ اللہ۔ ہن درود پڑھن دا فائدہ بھی سن دے جانا، امام سخاوی رحمت اللہ علیہ او بیان کردے نے درود پڑھن دے دو فائدے ہویا کردے نے۔ پہلا فائدہ بیان کردے نے امام سخاوی رحمت اللہ علیہ، کہندے نے جڑا بندہ اپنی زندگی دے اندر درود دے نال محبت کردا ہے، چلدیاں پھردیاں درود پڑھدا رہندا ہے، اٹھدیاں بیٹھدیاں درود پڑھدا رہندا ہے، ہر وقت درود دے نال اپنی زبان نو تر رکھدا ہے۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام دے فرامین دے مطابق بھی امام سخاوی رحمت اللہ علیہ کہندے نے اللہ ایسے بندے دیاں دعاواں بڑی چھیتی سندا ہے، ادھروں دعا کردا ہے تے اللہ فوراً ہی قبول کر لیندا ہے، ادھروں دعا کردا ہے تے اللہ فوراً ہی دعا نو قبول
قبول کر کے عطا کر دیندا ہے۔ اللہ اکبر اللہ اللہ۔ دوسرا فائدہ کی ہے امام سخاوی رحمت اللہ علیہ لکھ دینے جیڑا بندہ محبت دے نال درود پڑھدا ہے اپنی زبان دے اوتے درود نو جاری رکھدا ہے، درود دے نال محبت کردا ہے، امام صاحب فرماندے نے ایسے بندے دے چہرے دے اوتے ایک الگ ہی نور ہویا کردا ہے، ایک الگ ہی تر و تازگی ہویا کر دیئے، حتیٰ کہ یہ دنیا تو چلا جاندہ ہے تیرے چہرے دے اوتے ایک الگ ہی نور ہویا کر دے۔ تو چاہنا ہے کہ تیرے چہرے دے اوتے خوبصورتی آ جائے، تو چاہنا ہے کہ تیرے چہرے دے اوتے نور آ جائے، انہاں کریماں دے نال کوئی نہیں آنا، یا وضو دے نال آیا کر دے یا نبی دے درود پڑھن دے نال آیا کر دے۔ اللہ اکبر اللہ اللہ۔ توجہ کرنا ذرا، بڑا ایک پیارا واقعہ تو انہوں سنانا چاہنا، آخری گل بالکل۔ ایک بچہ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ دے کول آ گیا، آ کے کہندا ہے امام صاحب میری والدہ نو فالج ہو گیا ہے، ہنی فالج دا اٹیک ہویا ہے، میری والدہ کہندی ہے جا کے امام احمد بن حنبل رحمت اللہ علیہ دے کولوں دعا کروا، اللہ مینوں صحت دے دے، میری والدہ نو جڑا فالج ہویا ہے اللہ نو صحت دے دے، اے میں اس وجہ تو دعا کروان واسطے آیا ہاں۔ امام صاحب کہندے نے تینوں کنے کہہ دیتا ہے کہ میریاں اللہ دعاواں بڑیاں سندا ہے، تینوں کنے کہہ دیتا ہے؟ اے بچہ کہندا ہے امام صاحب لوکی آندے نے تسی درود بڑا پڑھ دے جے، اللہ تواڈیاں دعاواں بڑیاں ہی سندا ہے، میری والدہ نو ہنی فالج ہویا ہے، میری والدہ کہندی ہے جا کے امام احمد بن حنبل رحمت اللہ علیہ دے کولوں دعا کروا میرے واسطے صحت یابی دی۔ اللہ اکبر اللہ اللہ۔ میں اس وجہ تو تواڈے کول آیا ہاں دعا کروان واسطے۔ امام صاحب کہندے نے جا اللہ تیری والدہ نو صحت دے دے۔ اتنی گل کیتی ہے تے بچہ چلا گیا ہے، رستے دے اندر سوچدا ہے کہ یار امام صاحب نے دلوں دعا نہیں کیتی، دل لا کے دعا کوئی نہیں کیتی، بس ایویں کہہ دیتا ہے کہ جا تیری والدہ نو اللہ صحت دے دے۔ اللہ اکبر اللہ اللہ۔ ایک گھر اندر آندا پیا ہے، دروازہ کھڑکاندا ہے تے جڑی دی ماں نو فالج ہو گیا سی، جدے کو اٹھیا نہیں سی جاندا پیا چار پائی دے اتوں، انہیں اٹھ کے دروازہ کھولیا تے بچہ حیران پریشان ہو گیا ہے۔ وجہ کی ہے امام صاحب درود دے نال محبت بڑی کریا کر دے، ہر وقت درود پڑھ دے، حدیث لکھ دے ادو بھی درود پڑھ دے، حدیث نقل کر کے لیاندے تے ادو بھی درود پڑھ دے، کسے نو سناندے تے ادو بھی درود پڑھ دے۔ یہی وجہ ہے کہ اللہ انہاں دیاں دعاواں فوراً ہی سن لیندا ہے، او ایویں کہہ دندے اللہ انہاں دیاں دعاواں نو قبول کر لیندا ہے۔ اس وجہ تو سونیاں چل دیاں پھر دیاں درود پڑھدا رہیا کر، اٹھ دیاں بیٹھ دیاں درود دے نال محبت کردا رہیا کر، پھر تینوں کسے مولوی دے کولوں دعا کروان دی لوڑ نہیں پے گی، پھر تینوں کسے پیر دے کول جان دی ضرورت کوئی نہیں پے گی، پھر تینوں کسے فقیر دے دروازے تے جان دی ضرورت کوئی نہیں پے گی، اللہ تیریاں بھی دعاواں سننیاں شروع کر دے گا۔ اللہ اکبر اللہ اللہ۔ توجہ کرنا، ایک اور امام صاحب نے، انہاں دا نام امام رمادی رحمت اللہ علیہ نے، اے جناب جدو بھی بیمار ہو جاندے، جدو بھی تکلیف آندی، جدو بھی پریشانی آندی، ڈاکٹر دے کول نہیں سن جایا کردے، انہاں نو لوکی کہندے آؤ امام صاحب تانوں ڈاکٹر دے کول لے جائیے، اللہ تانوں صحت دے دے گا، نہ کسے حکیم دے کول جایا کردے تے نہ کسے طبیب دے کول جایا کردے، بلکہ یہی کہندے میں صرف درود پڑھنا وا، درود پڑھن دی وجہ تو نہ مینوں میڈیسن دی ضرورت پیندی ہے، نہ مینوں حکیم دی گولیاں دی ضرورت پیندی ہے، اللہ مینوں درود پڑھن دی وجہ تو ہی صحت عطا کر دیندا ہے۔ اس وجہ تو درود دے نال محبت کریا کرو اور اپنی زندگی دا حصہ کرو، اے دے نال محبت کرو، اے دے نال پیار پاؤ۔ خدا دی قسم یہی بڑا وڈا ذکر ہے، اس ذکر دی وجہ تو اللہ محدثین دیاں دعاواں فوراً سن دے۔ تے کی گل جے تسی دعا کرو گے اور درود پڑھو گے تے تہاڈیاں اللہ دعاواں نہیں سنے گا، تو اس وجہ تو درود دے نال محبت کریا کرو۔ میری دعا ہے اللہ سانو سارے نوں درود دے نال اور اس درود دے نال محبت کرن دی
توفیق دے جڑا اللہ دے نبی علیہ السلام نے شریعت اسلامیہ نو دتا ہے اور اسلام دا درود ہے وہ ہے درود ابراہیمی۔ کسی مولوی نے اگر عربی دے اچھے الفاظ چن کے چاہے وہ عربی دے جتنے مرضی اچھے الفاظ نے معنی دے اعتبار نال جتنے مرضی اچھے نے انہاں دا معنی جتنا مرضی اچھا ہے اللہ دے نبی دی دے اوتے مور کوئی نہیں، او درود قابل قبول کوئی نہیں۔ درود وہی ہے جڑا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی زبان چو ڈائریکٹ نکلیا ہے، صحابہ نے سنیا ہے اور ساڈے تک آیا ہے۔ اگر کوئی مولوی نواں درود ایجاد کر دے او دا شریعت اسلامیہ دے نال کوئی تعلق نہیں۔ میری دعا ہے اللہ جو سنایا سنا کر عمل کرن دی بھی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔